خون هاشمی تے شیر جلی ہو سی قلعہ خیبر دا کتا مضبوط بھی اے ایک پل دے وچ دلی دلی ہو سی مینوں قسم بطول دے بچیاں دی کل خیبر دے وچ علی علی ہو سی سال دریاد وچ عبادت کیتی عرض کیتا یا اللہ علی کر دو اللہ پاک فرمایا کہ یہ نہیں ہو سکتا علی 24 سال بعد پھر آواز آئی دوستا میں کی منگنا ہے عرض کیتی یا اللہ علی کر دو اللہ پاک فرمایا یہ نہیں ہو سکتا 36 سال بعد پھر آواز آئی دوستا میں کی منگنا ہے عرض کیتی یا اللہ علی کر دو اللہ پاک فرماندے کہ علی بننا بہت مشکل بے شک بنانا اور بھی مشکل کیوں نہیں زہرا نیا کعبہ اور نیا اللہ نہیں بنتا بے شک پوری کلندر سرکار ہاتھ جوڑ کے کہتے کہ مالک کا پھر نہیں ہو سکتا مالک فرماندا ہے کہ بو علی نہیں ہو سکتا تے چولی دی خوشبو آوے گی تے بو علی کلندر سرکار ہاتھ جوڑ کے کہتے کی سیدہ دی نوکری سيدي سيدي سيدي
زندگی سوار دے سی جا